آکھے اما میں بھی جانا چاہنا ہوں، میں بھی جانا، واہ مدینے دیا تاجدارا تیریاں داواں تو قربان جاواں۔ عرب شریف تو صدقے جائیے، وہ جتھے بکریاں یار چرائیاں، قدم قدم تے میں بوسے دیواں، قدم قدم تے میں بوسے دیواں، تے جتھے تلیاں یار نے لائیاں۔ امام الانبیاء کریمہ کا اما میں بھی جانا چاہنا وا۔ امام الانبیاء علیہ السلام دے ہاتھ چومے نے، سیدہ حلیمہ پاک فرمارد کی تھی سونیا میرے لو اجازت ہے پر کار جلدی آ جایا جے۔ امام الانبیاء کرامہ کرامہ آہستہ آہستہ باہر نکلے نے، ایک ہی سیرت نگاراں لکھے آوے جس ویلے باہر نکلے نے، اگے حلیمہ سعدیہ دا بیٹا پیچھے بکریاں اگے ہوندیاں نے، حضور جدوں نال چلن لگے بکریاں اگے چل دیاں نہیں، بکریاں بھی ان کر کے اتے وے کے آکھیا یا رب العالمین بول زبان دیتی ہے تے بولن دی طاقت دے دے، جدو بولیاں تے کیاں دیاں نے قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا۔ بکریاں نے آکھیا اے عبداللہ تو سوٹیاں مارنا پہ سانو، اے حلیمہ سعدیہ دا بیٹا تو سوٹیاں مارنا پہ سانو ذبح کر دے اسی نہیں ٹرنا، جب تک ختم نبوت دا تاجدار اگے نہ چلے گا ساڈی کی مجال ہے اسی ٹر پہ۔ زندہ باد زندہ زندہ باد ٹھلے پہ گئے اتھوں تک آواز جاوے زندہ باد، اونچا بولو زندہ باد زندہ باد زندہ باد زندہ سرکار یا وجن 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 یا حضرات جیڑا حضور دی ختم نبوت دی گل کرے، جیڑا حضور دی ختم نبوت دی گل کرے، بابے مہر علی شاہ غوث پاک دے پتر نے فرمایا کہ وہ دی کنڈ دے مصطفیٰ دا ہاتھ ہے۔ جدو حضور دی ختم نبوت دی واری آوے نا گل کرن دی، یا ایتھے بیٹھے ہیں باہر گلی محلے کتے بھی، جیڑا ساڈے آقا دا غلام نہیں ہے ساؤ دے نال لے ہونا، ساڈا کی لگدا ہے؟ ساڈا کی لگدا ہے؟ ساڈا وہی سبو کچھ لگدا ہے جیڑا آقا دا کچھ لگدا ہے۔ اما حلیمہ سعدی بکریاں بکریاں ویکھ لو، بکریاں ذکر آکھیا سونا اگے چلے تے اسی چلیں گے۔ سرکار مدینہ امام الانبیاء علیہ السلام دے غلاموں میرے آقا اگے اگے چل پے نے، جڑے ویلے خدا دی خدائی دا بادشاہ اگے چلے آوے، بکریاں نال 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 چل دیاں جا رہیاں نے، جدو بکریاں ٹریاں نے ہن جناب جتھے میرے نبی امام الانبیاء دا قدم مبارک لگدا ہے، جتھے سونا پب رکھدا اوتھے اگدا سرو دا بوٹا ہوئے، جتے سونا پب رکھدا اوتھے اگدا سرو دا بوٹا، میں اگ لاواں میں اگ لاواں
محلانوں وسے یار سجن دی کلی میں اگلاواں محلانوں وسے یار سجن دی کلی ادھر امام الانبیاء قدم مبارک تھلو تازہ کھایو گداوے نلے بکریاں امام الانبیاء دے قدماں دی خیرات کھاندیاں نے نلے ادھر سفر کیتا جا رہے آوے جدو جنگل چاکا گئے نے ادھر امام الانبیاء کریمہ علیہ السلام دی خوشبو بھی دس دیئے سونا آیا وے ادھر جنگل دے درندے شیر کی چیتے کی ادھر سارے جنگل دے درندے سامنے آ گئے نے رخے ودوہا دی زیارت کر دینے ودوہا دے چہرے دی زیارت کر دینے کہ پیر وارث شریشہ رحمت اللہ علیہ دی روح اس مقام تے وجد بھی کر دی سی کہ شیران میں آکھے آوے ادھر جناب والا ہرنا میں آکھے آوے دیگر جانورہ میں آکھے آئے بابے نے ترجمہ کرتا گیا پوے نظر تے آکھاں الحمدللہ پوے نظر تے آکھاں الحمدللہ یاد آؤندائی رب العالمین قاضی متھا یار دا جا خدا محراب مسجد ہو سجدے پیاں نال یقین قاضی مختصر کراں شیراں جدو زیارت لئی نہ کر ہرنا جدو زیارت کر لئی جانوراں جدو زیارت کر لئی دوجا دیہاڑا ہویا تے سرکار نو اما حلیمہ سعدیہ نے عرض کیتا سونیا تو نہیں جانا سونا تیرے ورگا سونا میں کتھوں دے آنگی جے کوئی مسئلہ بن گیا تسا نہیں جانا باہر سرکار نے آکھیا جی میں ماں حکم ہوئے ہو تے اسی آنا ساڑی شان ہے ماں پیو آگے تے دیا کو چوڑے ہو جانے آکڑنے ہیں او پلے ہو ماں پیو دی منیا کرو کل نو تسی بھی یہ سٹیج تے پہنچنا ہے میں پڑھیا ہے کنز المال دے اندر کہ جڑا اپنے ماں پیو نال جویں کردا ہے نا او دی اولاد او دے نال اس تو بھی بدتر کر دی سرکار دی حدیث تو آکھیا جویں ماں تیرا حکم سرکار ٹھہر گئے اب جناب عبداللہ گئے بکریاں لے کے سیرت نگاراں لکھیا کہ کی ہویا جناب عبداللہ 2-4 گھنٹیاں بعد نہ روندے باں سر تے رکھی تے روندے پریشان گھر آ گئے لال سرخ رنگ ہویا ہے اما حلیمہ سعدیہ نے پوچھیا وے پتر کی بنیا کی ہویا ہی آکھیا ماں جڑی سب تو مہنگی ترین بکری بہتا دودھ دین والی نا اونوں شیر چک کے لے گیا ہے اما حلیمہ سعدیہ نو بڑا دکھ ہویا سرکار مدینہ امام الانبیاء علیہ السلام نے اپنی ماں دا ہاتھ پڑے آوے رضائی ماں دا ہاتھ پڑھ کے مدینے والے نے چومیا تے چوم کے امام الانبیاء علیہ السلام نے آکھے اما پریشان نہ ہو تو مدینے دے تاجدار دی ماں میں تو ختم نبوت دے سلطان دی ماں میں چل نہ ذرا بکری لے لینے اینا دی کی مجال ہے محمد مصطفیٰ دے گھر دی بکری نو لے جان ادھر امام الانبیاء جنگل دے والائے اما حلیمہ سعدیہ نو نال لے کے اچھے ٹیلے تے جناب سیدہ حلیمہ پاک نو بٹھا دیتا ادھر جڑے بٹھایا وے امام الانبیاء ننی جی عمر میرے نبی دی نبی ہوندا ہے پاویں بچپنا ہوے میرے آقا امام الانبیاء نے آواز دیتی فرمایا او جنگل دیو درندیو آ جاؤ تانوں اللہ دا آخری رسول پیا بلاوندا ہے جدو امام الانبیاء نے آواز دیتی ہے ادھروں شیر پہ ہوندے نے ادھروں چیتے پہ ہوندے ادھروں ہرن پہ ہوندے نے آکے امام الانبیاء دے قدماں نو چم کے وفاداری دے عالم دے اندر پوچھ لا کے بیٹھ کے جاندے نے گردناں خم ہوندیاں جاندیاں نے امام الانبیاء علیہ السلام نے فرمایا کون ہے تہاڈے جو جڑا ساڈی بکری لے کے گیا وے سونیا تیرے قدماں تو نثار جائیے ساڈی کی مجال ہے تیری بکری لے جائیے امام الانبیاء علیہ
अलैहिस्सलाम ने वेखिया एक बुढ़ड़ा जिहा शेर इंज जनाबे अपने कंधे ते बकरी रखी हुई है, तो नीवी करके मदीने वाले आका वल तुरे आंदा है, हजूर वाले आ गया। जदों इमामुल अंबिया दे कदमां ते आके सिर रखे आवे, सरकार ने फरमाया बकरी तू लगे सोहणिया मैं लगे आवां। फरमाया क्यों लगे? आख्या सोहणिया लगे आवां। आका ने फरमाया नाले चोरी नाले सीना जोरी, ये क्यों लेके गया बकरी? अल्लाह अकबर अल्लाह। सरकार ने फरमाया खादी नहीं सोहणिया, इस बकरी नू पुछ लो सारे जंगल दे दरिंदे सोहणिया तेरी बकरी दे चारों पासे बह के तेरी याद विच रोंदे रहे हैं, तेरी याद विच रोंदे रहे हैं। सोहणिया एक दिन आया मैं बतुहा दे चेहरे दी जियारत कराई आ, फिर तुसी नहीं आए। ते मदीने दे ताजदारा उड़ीकां लग गईयां सन, उड़ीकां लग गईयां सन। खुली रखिए मैं नैना वाली बारी, उड़ीक मैनू आका दी खुली रखिए मैं नैना वाली बारी, उड़ीक मैनू मदनी दी कदों आवेगी, सोने दी सवारी उड़ीक मैनू मदनी दी आवे माही। शेर रो के मदीने वाले नबी दे कदमां च सिर रख के आंदा आंसू वहा के सोहणिया साडा जदों वेखिया बतूहा दा चेहरा फिर रहा नहीं गया, अकीदा ए बना लिया आवे माही, आवे माही, माही आवे माही तेनू अल्लाह ले आवे। हुन मुद्दतां होइयां बड़ियां हिजरतां दे विच अखियां रोमल, ए जिवें सौन मां दियां कनियां इन्हां अखियां रोना उदों सिखिया, ए जदों वाकफ तेरियां बनियां इन्हां अखियां रोना उदों सिखिया, ए जदों वाकफ तेरियां बनियां इन्हां अखियां रोना उदों सिखिया, ए जदों वाकफ तेरियां बनियां। गुलाम फरीदा रोना उदों भी न मुकसी जदों बजन कफन दियां तनियां, खुली रखिए मैं नैना वाली वाली, उड़ीक सानू सोने दी। आख्या सोहणिया बकरी मदीने दे ताजदारा जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद, मदीने दे ताजदारा ये तेरी बकरी दा वाल भी विंगा नहीं कीता। मैं पूछना चाहना वा ओ मिलाद मनाउण वालिओ, मिलाद सुनन वालिओ, जिस नबी दे घर दी बकरी दा जंगल दे दरिंदे खूनखार वाल भी विंगा नहीं कर सकदे, तू उस नबी दी खत्मे नबुव्वत ते पहरा देवे, तेनू जहन्नम दी अग ने की आखना, तेनू जहन्नम दी अग ने की आखना है, या तेनू इन्हां की आखना है। याद रख लै हजूर दी खत्मे नबुव्वत दे विच ओ पावर है, ओ बहार है, ओ ताकत है रब्बे काबा दी कसम। अगर इथों ईमान होवे और ईमान दी अंगड़ाई लैके हजूर दी खत्मे नबुव्वत दा तराना पढ़े, टनका बजावे, हजूर दी खत्मे नबुव्वत दी तलकीन करें, हजूर दी खत्मे नबुव्वत हालात जैसे भी हो जान, मदीने दे ताजदार इमामुल अंबिया दी खत्मे नबुव्वत दा डंका गली गली कूचा कूचा करिया करिया बाजार बाजार घर घर हर सीने दे अंदर एक इंशाअल्लाह गूंजदा रहेगा खत्मे नबुव्वत। क्यों? इस वास्ते ये सिर्फ ईमान दा हिस्सा नहीं, हजूर दी खत्मे नबुव्वत ते ईमान लियाना आईने ईमान है। हजूर दी खत्मे नबुव्वत नू मनना आईने ईमान है। और जिस महबूब दे घर दी बकरी दा शेर एक वाल ना विंगा करन, तू उस महबूब नाल वफा करेगा, उस महबूब दी खत्मे नबुव्वत दा तराना पढ़ेगा, उस महबूब नाल वफा करके जावेगा, तेरा की किसी ने वाल विंगा करना है, या तेरे नाल तेरा की नुकसान किसे करना है। जिदी कंड ते रसूलुल्लाह दा हाथ होवे, जिदी कंड ते मुस्तफा जाने रहमत दा हाथ होवे, ओनू जमाना लख आंदियां होन, लख तूफान आन, जो मर्जी आ जावे, रब्बे काबा दी कसम ओदा कुछ भी नहीं बिगाड़ सकदे। क्यों?
فقط اتنا ہے کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں، صرف آقا نال وفا کر کے جا۔ آخر تے میں پیغام دے دیواں مسلمان بھائیو یاد رکھیا جے بھولیا جے نہ اس گل نو بھولیا جے نہ، غلامو تم غلامی کا ہمیشہ حق ادا کرنا، ہمیشہ حق ادا کرنا۔ اے مصطفیٰ دے کمی دے ہاتھ جڑے جے یاد رکھ لیا جے، تریٹھ وچ رہن والے ہو تہاڈی بھاری ذمہ داری بندی جے، غلامو تم غلامی کا ہمیشہ حق ادا کرنا، ہمیشہ حق ادا کرنا۔ نمک کھاتے ہو آقا کا، آقا سے وفا کرنا، آقا سے وفا کرنا۔